سناؤ کو سانوں گل۔ میں تے ایہہ سناواں گا کہ لاہور دے وچ داتا صاحب تے بم بلاسٹ ہویا جی۔ تے جیہڑے ساڈے اج دے پرائم منسٹر صاحب نیں، ایہہ اودوں خادم اعلیٰ پنجاب سن۔ اچھا۔ ایہناں نے 5-5 لکھ روپیہ شہیداں نوں دتا جی۔ شہیداں نوں۔ جنہاں دے کوئی ہتھ پیر یا کوئی ڈیمیج ہوئے، زخمی ہوئے، اوہناں نوں 2.5-2.5 لکھ روپیہ دتا۔ اچھا۔ ہک کوئی میرے رنگا لگا گیا، ایہناں کہیا، جناب خادم اعلیٰ صاحب، جنہاں دا اوہ بمب دی آواز سن کے، دھماکے دی آواز سن کے تراہ نکلیا اے، ہاں، اوہناں نوں کی دیوو گے؟ آہا، لے وی واہ وی واہ، ٹھیک۔ ہاں، بھئی اوہناں نوں کی دیوو؟ اوہناں نوں کی دیوو گے جی؟ اوہناں دسیا نہیں بھئی اوہناں والے اسی رکھ لئے نیں۔ ہاں۔ ہاں، اوہناں والے اسی رکھ لئے۔ ہاں جی۔ ہاں، ہاں، لہری۔ ہاں جی۔ نشئی۔ بندے لاہور گئے نا دو نشئی، تے ڈاکٹر صاحب، اوہناں بڑیاں بڑیاں کوٹھیاں ویکھیاں۔ تے اوہناں آکھیا بھئی ہاں، آپاں بنائیے کوٹھی۔ تے اوہ دوئے آکھیا بھئی آپاں آپدی جگہ اک بنا سے پنڈ جا کے۔ اوہ آئے نا بازار دے وچ، تے اوہناں آکھیا، یارا آہ جگہ صحیح، ایتھے بنا لئیے۔ اوہ ہک دوئے دے اُتے کھڑے ہو کے تے کوٹھی بنائی کھلے تھے، جیہڑا لنگھے اوہنوں غصہ کرن۔ یار ویہندے نہیں پئے نیں، اسی کوٹھی بنائی کھلے، فیر رستہ تسی بنائی کھلے نیں۔ اوہ بندے بڑے آوازار ہوئے بھئی ایہہ ہن نشئی نیں، ایہناں نوں بندہ کی آکھے۔ اوہ کول اک پولیس والا سندا پیا، اوہنے آکھیا، ایہناں دی میں کوٹھی بنا لینا۔ ہاں، بھئی میں بنا۔ اوہ پولیس والا لگا آیا پچھوں دی، اوہنے جیہڑا ہیٹھاں ہا، اوہنوں ترے چار سوٹیاں پچھوں ٹھوکیاں سو۔ تے اتلا پیا آکھے، بیٹھک دا کُنڈا کون کھڑکاندا پیا؟ تے تھلے والا پیا آکھے، یار مینوں اگلا سوٹیاں نال کٹی جاندا، توں ہالی بیٹھک دا کُنڈا کھڑکاندا واندا۔ تاں اوہ گئے نا لاہور، تے اوہ نا تینوں پتہ اے اشاریاں تے رش وی ہوندا اے۔ ہاں، تے کسے نوں جلدی ہوندی تے اوہ اشارے مطلب نہیں ویہندے۔ نہیں، پنڈ والے کئی کئی بندے تے رہ ہی 6-6 مہینے اوتھے پاؤندے نیں بھئی ساڈے کول تاں سڑک پار نہیں پئی ہوندی۔ اوہ نا میاں اشارہ اوہ بند آ۔ تے ہک جیہڑی بڈھی عورت اے نا، اوہ گڈی تے آئی تے اوہنوں ایمرجنسی آہی تے نا، اوہنے اشارہ شورہ کونا ویکھیا، اوہنے گڈی بھجا دتی۔ جیہڑا سارجنٹ کھلا نا، اوہنے بڑیاں سیٹیاں ماریاں، اوہنے گڈی نہ روکی۔ نہ روکی۔ اوہ سارجنٹ نوں غصہ چڑھیا تے اوہ میاں مگر اوہناں گڈی نوں پکڑ لیا۔ تے جس ویلے اوہناں گڈی نوں پکڑیا تے اوہنے آکھیا، بی بی، تینوں کنیاں اسی سیٹیاں ماریاں نیں، توں ہک سیٹی وی نہیں سنی؟ اوہ اگوں بی بی پتہ کی پئی آکھے، پتر، میری ہن عمر اے سیٹیاں سنن والی؟ نہیں تاں میں تاں پہلے تے ہٹ آؤندی آہی۔ بریک نپیا۔ پنڈ دا واقعہ اے، اک بندے نے جناب 250 دی دھڑ ویچ دتی 3 کلیاں دی۔ اللہ۔ تے جناب اعلیٰ، ہن جنہوں ویچی آسو نا، اوہنوں اوہنے آکھیا بھئی نا دا نال کڈنی، جس لے بندہ چھیڑو کونا ہووے ساڈا۔ اوہنے آکھیا چلو۔ اوہ اک تے اوہنوں پتہ نہیں کتے کم جانا تے اوہنے آکھیا، یار میں مل لئی اے۔ ہاں۔ میں سرعام کڈھ لینا۔ اللہ۔ اوہ جناب بھوں کڈھدا پیا تے اتوں اوہناں دا منشی آ گیا۔ تے جنہے ویچے ہوئے اوہ وی لگا واندا۔ اوہ منشی، اوہنے ویکھیا بھئی یار منشی وی ہے تے میں دھڑ وی چوری ویچی ہے تے ایہہ منشی تے سارا رولا پا دینا اے۔ پا دے۔ اوہ منشی ویکھیا نا تے اوہ بندہ ڈریا ڈریا، اوہناں بھوں کڈھنا مل جو لیا ہویا۔ ہاں۔ تے جنہے ویچی آہی اوہ کم کردا کردا اکے واری داڑ کردا بھوئیں تے جا بے ہوش ہو گیا۔ بے ہوش ہو گیا۔ بے ہوش ہو۔ اوہ منشی آکھیا، ایہنوں کی ہو گیا؟ اوہنے میاں بھوں والیاں نوں کونا پچھیا تے اوہنوں منجی تے پا تے لے آئے گھر۔ اوہدے پیو پچھیا بھئی ایہنوں کی ہو گیا؟ اوہنے آکھیا، ایہنوں پتہ اے، مینوں تاں آپ خود کونی پتہ۔ کونی پتہ۔ اوہ جناب پیو اوہدے آکھیا، جوان چھوہر اے۔ ہاں۔ تے اوہناں دا نا پنڈ وچ رشتے دار ڈاکٹر آ تے اوہنوں اوہناں سدیا۔ ہاں۔ اوہنے نبض نُبض چیک کیتی تے اوہنے آکھیا، اے ملک صاحب، ایہہ تھوڑا جیہا اے چر، آپے سیٹ ہو جاسی۔ ہاں، صحیح ہو جاسی۔ اوہدے پیو آکھیا، یار، ایہہ شریک بندہ اے، ہاں۔ ایہنوں کہہ دیا۔ ہاں۔ تے اوہنے آپدے پتر دوئے نوں آکھیا بھئی بس کرائے تے کرا، ہاں۔ ایہنوں اوکاڑے لے چلو۔ ہاں، بھئی اوس لے بساں۔ تے اوہ جناب اوکاڑے لے گئے، 5000 روپیہ بس آلیاں لیا، اوکاڑے لے گئے۔ ہاں۔ تے اوکاڑے لے گئے، ڈاکٹراں نے ایویں بوتلاں لا، ایہہ کر، اوہ 5 کو منٹاں بعد سیٹ ہو گیا۔ اوہنوں بوتل دیون، دو گھٹ صحیح بھر کے تریا تھلے ڈول دیوے۔ اچھا۔ اوہ جناب لے آئے گھر، صحیح ہو گیا۔ اوہ جناب چنگا بھلا گھر بیٹھا تے جس ویلے جناب منشی دُدھ لے کے آیا نا، تے اوہنوں ویکھ کے کنڈ پرنے جاوے۔ مڑ کے آپ بے ہوش ہو گیا۔ بے ہوش ہو گیا۔ اچھا۔ بھئی سارا بھیت تاں منشی کول آ۔ سارا بھیت منشی کول۔ اوہنوں جا ویکھے اس نا منشی نوں تے مڑ ڈگ پیا۔ اچھا۔ اوہدا پیو اٹھیا، اوہنے آکھیا، منشی، کوئی رولا تے تیرا ایندا دوواں دا رولا۔ آپ دوواں دا رولا۔ بھئی تینوں ویکھ کے بے ہوش کیوں ہوندا اے؟ ہاں۔ اوہنے آکھیا جی میں ہن رولا کی دساں؟ بھئی آہ رولا نے، 250 دی ایہنے 3 کلیاں دی دھاڑ چا ویچی اے۔ ہاں۔ تے میں تے ڈردے ناں نہیں لیا۔ ناں نہیں لیا۔ او جناب بے ہوش ہوئے نوں، اوندا پیو اٹھیا لتراں نال اڈا۔ اوہنے آکھیا، 5000 ساڈا کرایہ بس آلے لے لیا۔ ہاں۔ اتے کئی لائی کھلے بھئی توں سانوں دس چا بھئی آہ کم میں کر بیٹھا۔ ہاں۔ تے اسی اوہنوں روکدے چا، میاں بو نہ کڈھیں، آپدا پیسے لے۔ آپدا پیسے لے لے۔ تینوں یا منشی وکھالی دیندا اے، توں بے ہوش ہو جاندا ایں۔ ہاں، منشی یا آوے بے ہوش ہو جاندا اے۔ تینوں منشی یا وکھالی دیندا اے، توں بے ہوش ہوندا ایں۔ اخیر دے وچ جی میں تہانوں اک نکی جہی گل سنانا۔ بھئی بادشاہ دا دور سی تے بادشاہ راضی ہویا تے بڑا ای خوش۔ تے جداں بادشاہ راضی ہوون نا، او سہ کجھ کردے نیں، ہر شے اگے ڈھا دیندے نیں۔ اوہنے اعلان کیتا بھئی کوئی چنگا پھل یا میوہ لیا کے جیہڑا مینوں پیش کرسی نا، اوہنوں میں کئی انعام دیساں۔ لو جی، او لوکاں نے پھل لیانے شروع کر دتے۔ او اک بندہ آیا تے اس بیر اس موسم دا پھڑیا ہویا بڑا سوہنا جیہا۔ اس لیاندا تے بادشاہ نوں اس پیش کیتا بھئی بادشاہ راضی ہوسی تے انعام دیسی۔ اس اوہنوں آکھیا بھئی ایہنوں منہ چ پا لا۔ اس اوہنوں منہ چ پا لیا۔ دوجا بندہ آیا تے او اس موسم دے وچ نا آہ تراں ہوندیاں ہن، آہ جیہڑیاں آپاں کھانے آں، جیویں کھیرے ہوندے نیں تر۔ او اس لیاندی تے اس وکھائی۔ بادشاہ آکھیا بھئی ایہنوں ساری نوں منہ چ پا لا۔ اس اگ چ وچارے دے چ پھس گئی۔ کئی شے جو نہ دینی اے، جیویں ہن کونی دیندے پئے۔ تے او نا، او تر اوہدے ساہ چ پھس گئی۔ تے اس بو بو چا گھتی، روون لگ پیا۔ او بندیاں پچھیا بھئی روندا کیوں؟ بادشاہ وی آکھیا، ایہنوں پچھو روندا کیوں اے؟ او رنی جاوے۔ او اخیر چپ اوہنوں کرایا اوہنے بھئی توں دس تینوں ہے کی، کیوں رونا ایں؟ اے اس آکھیا بھئی آہ ساہ چ تر پھسی تاں روندا پیا ایں؟ آہندا، نہیں نہیں، ایہہ تاں پیڑ میں گیا سہہ۔ روندا میں اس گلوں پیا بھئی جیہڑا پچھلا بندہ تریا آندا پیا نا ساڈے توں، او متیرا لئی آندا اے۔ اوندا کی بنسی؟ اوندا مڑ کی بننا؟ ہاں۔